آیا میں دے رنگ کالے وال نہیں پیا ویکھدا میں تا دل وچ کملی والے ول پیا ویکھنا اج اتباع والے جو میں ایک اتباع والے دا ذکر کرنے لگا کونین دے والی صلی اللہ علیہ وسلم جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے نا عصر دی نماز پڑھی تھی حضور نے فرمایا او صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئے مدینہ طیبہ تو باہر آ کے رسول عربی صلی اللہ علیہ وسلم نے مشرق والے چہرہ انور کیتا اپنی قمیص دے بٹن مبارک کھولے اپنے سینے تو کپڑا ہٹایا میرے والے ویکھے جے سرکار نہ لمبے لمبے سانس لے رہے لمبے لمبے سانس صحابہ ویکھ دے رہے میرے نبی دی ادا اگلا دن آیا عصر دی نماز پڑھ کے حضور اسے مقام پہ آ کے کھلوگے قمیص دے بٹن کھولے سینے تو کپڑا ہٹایا لمبے سانس میرے نبی دا صحابہ ویکھ دے تیسرا دن آئے پھر اسے مقام پہ عصر دی نماز پڑھ کے حضور کھڑے ہو گئے بٹن مبارک کھولے قمیص دے سینے تو کپڑا ہٹایا لمبے سانس میرے نبی لے رہے تیسرے دن ویکھ کے نہ ہی رہا گیا تے حضرت عمر فاروق نے پوچھا کملی والے ادھر کیے رسول عربی نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن فرمایا صحابہ میں اتھے کھلواں تے منو نفس الرحمن خدا دی تے رحمان دی خوشبو آ رہی منو ادھر مشرق والو خدا دی خوشبو نفس الرحمن اور علماء تشریف فرمانے ذخیرہ احادیث ایک کوئی جملہ جڑا انسان واحد جدے متعلق میرے نبی نفس الرحمن فرمائے ایک واحد انسان جدے بارے حضور نے نفس الرحمن فرمائے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن فرمایا در مشرق جی یمن دا شہر ہے تو یمن دا شہر چک محمد دا دیوانہ واسدہ ہے اتھے آکے کھلواں منو عاشق والو ٹھنڈیاں ہواما یا رہی ہیں صحابہ نو خیال آیا کملی والے تیرے پیچھے پتر تو سونے آساں قربان کر چھوڑے تن من دھن قربان اساں کیتا مکہ چھڑ کے لج پالا تیرے پیچھے مدینے اسی آگے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بہ کے لج پالا پیار پیا کری جانا ہے صحابہ عرض کی تھی یا رسول اللہ وہ کون ہے آئیو سوال سی جدے جواب جب پہلی بارو دا تعارف ہویا کالیں دے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جاگ کے گزر دیاں ہونے او دے تین روزے جو گزر دینے اونٹ چار دے یار دی سنت ادا آیا جائیں عرض کی دی کملی والیا اور کی نشانی ہے میرے آقا فرمایا صحابہ او دے جسم تے برستی بیماری آ گئی پھل بیری دی بیماری آ گئی فرمایا صحابہ انہیں دعا کی تھی اللہ میری بیماری نو دور فرما دے شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے دیرم دے برابر نشان رہ گیا ہے عرض کی بھی کملی والیا اور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چنو جاندہ کوئی نہیں آسمان دیاں گلیاں چے فرشتے گلائیوں دیاں کر دینے حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ آپ جامع المعجزات جو فرما دینے حضرت یوسف نبہانی رحمت اللہ علیہ حجت اللہ علی العالمین چے لکھ دینے میرے آقا نے فرمایا صحابہ انہوں آسمان دے فرشتے پڑھائی جان دینے دنیا دیاں گلیاں چنو جان دا کوئی نہیں سونے اور نشانی کی ہے فرمایا صحابہ نکے نکے بچے انہوں پتھر مار دینے وہ کہندہ بچے پتھر چھوٹے ماریا کرو تے بچے کہندے نے ڈر گیا ہیں کہندہ ڈردہ نہیں پتھر مار دیو خون نکل دائے خون پہ جائے وضو ٹوٹ جاندہ ہے پتھر چھوٹے ماریا کرو میں راتی اپنے مالک نال گلاں کرنیاں ہوندیاں صحابہ عرض کی تھی اور نشانی کی ہے فرمایا صحابہ جدو دنیا والے روندے نے وہ حسد آئے جدو لوگ روندے نے وہ حسد آئے جدو لوگ حسد نے وہ روندہ آئے عرض کی تھی کملی والی آؤ ایڈا عاشق مدینے آؤں کیوں نہیں فرمایا بھی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لکے ماں دیاں خدمتہ پیا کر رہا ہے عرض کی تھی سونے
پوچھیا دا نام کی ہے؟ فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے۔ عرض کی تھی مدینے والے آؤ، تسی کدے یمن نہیں گئے، او کدے مدینے نہیں آیا، ایک ایک نشانی گن کے میں دس دے ہو۔ فرمایا صاحب آؤ، آن والی امت میں پتہ چل جائے، کوئی اے نہ سمجھے نبی نو میرا پتہ کوئی نہیں۔ فرمایا میں امت نو دسنا چاہنا، سچا عشق لے کے کائنات کسے نو کرج ویجا، مدینے خبر ہو جاندی۔ سبحان اللہ۔ وہ یمن بیٹھا تھے، نبی نہ پیار کری جا رہے ہیں، سرکار مدینے بے کے صحابہ چودہ تذکرہ چھڑی بیٹھے کتھے گئے وہ کہندے جڑے کہ نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا، اور تیری کیڑی دیوار ہے؟ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ، اچھا بولو۔ وہ یمن بیٹھا ہے، میرے نبی مدینے بے کے خبراں دے رہے، پتہ چلیا نبی ہوندا ہی ہوئے جڑا بیٹھا فرشتے ہوئے گل عرش تو پار دی سنا دے ہوئے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم وہ دا ذکر چھیڑ کے بیٹھے، ادھر حضرت خواجہ ویسے کرنی شام نو اونٹ چار کے آن دینا۔ حضرت خواجہ ویسے کرنی دا اصل نام اویس ہے، کرنی آپ نے اس واسطے کیا جاندہ ہے کہ آپ یمن دے محلہ کرن دے اندر پیدا ہوئے۔ باپ دا نام عامر، اویس بن عامر آپ دا اصل نام، ماں دا نام بیدار بی بی، قبیلے دا نام مراد، اے حضرت سلیمان علیہ السلام دا امتی قبیلہ سے۔ اس محلے نو کرن اس واسطے کہندے نہیں کہ جب اس محلے دی کھدائی کی تھی گئی، یہ محلہ بناون واسطے زمین کھودی وچوں گائے دا سینگ نکلیا، اس علاقے دی زبان سنگ نو کرن کہندے سن، محلے دا نام رکھ دیتا کرن، سنگ والا محلہ۔ یہ نسبت مکانی ہے، سیالکوٹ رہن والے نو سیالکوٹی کیا جاندہ ہے، اکاڑے رہن والے نو اکاڑوی کیا جاندہ ہے، لاہور رہن والے نو لاہوری کیا جاندہ ہے، فیصل آباد رہن والے نو فیصل آبادی کیا جاندہ ہے۔ یہ نسبت مکانی ہے۔ حضرت خواجہ اویس نو بھی اپنے محلے کرن دی وجہ تو کرنی کیا جاندہ ہے۔ آپ نے بچپن کا کوئی واقعہ کتابہ چو نہیں ملدا، آپ دا واقعہ کتابہ چو اتھو آغاز ہوندہ جدو آپ نے حضور دا کلمہ پڑھے۔ انہا 20 سال کلمہ پڑھ کے میرے نبی دے دور مقدس سے چو گزارے مگر حضور دی زیارت نہیں کر سکے۔ پتہ چلیا عزتاں انہوں ہی مل دیاں نے جڑا حضور دا غلام ہو گئے، ورنہ کلمہ پڑھن تو پہلے بھی تھی اوہی ویسی او دا ذکر ہی کوئی نہیں۔ جب حضور دی غلامی اختیار کی تھی تے تذکرے پھر چھڑ گئے۔ آپ نے حضور دی زیارت نہیں کی تھی، اونٹ پہ چار دے سامتے بس اچانک کنہ بچ حضور دا پیغام پہنچے نا، ہواواں تے فضاماں چھوڑ دا، میرے نبی دا نام ہی سنیا تے اپنے اندروں فطرت بڑی سلیم سی نا، اے او لوگ سن جنہاں نو ازل دے دہاڑے رب نے محمد دی غلامی لے چن لیا سی، تے اندروں او کٹھی نا ایڈا سونا ماہی کنہ کو سونا ہوئے گا، نہ سرکار نو بکھے، نہ گل سنی، نہ پیغام سنیا، نہ آواز سنی، بس حضور دا کلمہ پڑھ لیا۔ تے مدینے والا منہ کر کے فرماتے ہیں جڑے دن دا نام تیرا میں بچ کلمے دے پڑھیا اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑے، اونٹ چار کے گھرے ہوندے نے، ماں دے قدم پھڑ لیندے نے، عرض کر دینے ماں اجازت ہوئے نبی وے خواں، پتہ چلے آسان سے بازار جانا ہوئے، اسی ماں تو کدے نہیں پوچھے آؤ،
پوچھ ماں دی شان اویس کولوں پوچھ او جنے ویکھن نبی نو جانا ہے پوچھ دا ماں کولوں عرض کر دینے اما اجازت ہوئے نبی ویکھاواں نوجوانوں اویس نے دسیا ماں دی قدر کی ہے اج ماما نو جھڑکا مارن والے ہو ماما نو ہوں کر کے بولن والے ہو اپنے باپ دے سامنے اکھائیں اٹھا کے تے باپ دی اکھے جگ پا کے بولن والے ہو خواجہ اویس دا ذکر سن کے ٹرنا جایا جائے اپنے سینے چو دی سیرت نو پکا کے جایا جائے اویس نے دسیا کلمہ بھی پڑھ لویں راتاں دیاں عبادتاں بھی کر لویں زندگی ساری مصلی تے گزار لویں تینوں خدا دا قرب نہیں ملنا جب تک اپنی ماں دا احترام نہ کریں اپنے باپ دے ہاتھ نہ چومیں اپنی ماں دی تابعہ فرمانی نہ کریں اویس روز کہندنے اماں اجازت دے میں نبی ویکھاواں تے نبی نی ماں کہہ دیا وے پترا میری کلی اولاد ہے جے تو ٹر گیوں میں مر گئی مینوں کون سنبھالے گا ایڈا ماں دا فرما بردار پتر ہے روز ہی چپ کر جاندے نے ایک دن اونٹ چار کے گھر آئے نہ دے قدم پڑ کے رو کے عرض کیتی اماں اج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا اما جشک دا بھمبڑ بڑا تیز ہے میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دی دید کر دینے اما اجازت دے دے میں بھی نبی ویکھاواں اما نے پھڑ کے سینے لا لیا اما کہنے لگی وے رونا وے جان نبی ویکھیا اٹھ کے دوڑے ماں کہنے لگی ذرا ٹھہر جاؤ پھر میں سنیا ہے چار پیر مدینے جاندیاں لگ دینے وے چار پیر آندیاں لگ دینے وے اٹھا پیراں دا ویلا دینیاں وے دوڑ دا جاویں دوڑ دائیاں ہوئی وے ذرا جلدی آ جائیں ویکھی ماں بھی اڈیکاں کر دیا یہ نبی مل پہ تے ویکھاویں نہ ملے اڈیکی نا دیان رکھی ماں پہ اڈیکاں کر دیا قدم پکڑ کے عرض کی دیا ماں ایک باری ماہی ویکھیون دے آگے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا اجازت دے اماں میں محبوب آج ماں بلاوے نا پتر میری گل سنتے پتر کہندا اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے ماں دی قدر پوچھنی انہوں پوچھ جنہیں ویکھن نبی نو جانا پوچھ دا ماں کو انہیں دسیا تیرے عمر حج زکاة تے نمازہ اس وقت تک قبول نہیں جب تک تیری ماں نہ تیرے راضی تے باپ نہ راضی ہو جائے خواجہ ویسے کرنی ماں تو اجازت لئی تے ٹورن لگے تے ماں کہنے لگی بے پترہ ذرا جلدی آ جائیں 8 پیران دے ویچی آ جائیں ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرحانے رکھیا کھانا بنا کے ماں دے سرحانے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہو ٹورن لگے تے ماں دے قدم دبارے تے اتھڑو ماں دے قدمہ تے ڈگ دن رو کے عرض کی تھی اماں جی دعا کرے جو سونا گھاری مل جاوے ماں دے قدم دبا کے ٹورن لگے نا ادھر مدینے عائشہ صدیقہ فرما دیا حضور اپنے حجرے جو باہر نکل گئے تے حجرے دے دروازے چ جا کے میرے نبی کریم نے مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلیاں تے میرا ایک مہمان تے پرونا آوے گا وہ آوے انہوں جان نہ دے میرے منوں ویکھن آ رہے میں بھی انہوں ویکھن عائشہ فرما دیا اتنا کہہ کے باہر چلے گئے نا حضور ادھر حضرت خواجہ ویسے کرنی ماں دے قدم دبا کے تے مدینے وال ٹرے خواجہ ویسے کرنی مدینے والے آ رہے اونٹ دی کھلدا لباس پھٹ گیا والا میں دھوڑ پہ گئی پیروں میں چھالے پہ گئے دوڑ دے مدینے والے آ رہے عرض کر دینے کملی والی آ تیرا اویس پہ آیاں دائی
سونیا تیرا ویس پہ آندا جڑے ویلے مدینے دیاں دیواراں نظر آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آ کے دیواراں چوم دین نکے نکے بچیاں نو سینے لگا کے روندے نے فرماندے نے بچیو بڑے مقدراں والے انہاں ہواواں چ سا لیندے ہو جتھے رب دا ماہی پیا سا لیندا ہے ٹرے ٹرے آقا دے حجرے دے باہر آئے بڑے ادب نال دروازہ کھڑکایا اما جا پوچھ دیاں میں کون ہے عرض کر دنے اماں جی کچھ ہواں تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹایا اما جا فرما دیاں میں کتھوں آیا ہے عرض کیتی اماں جی یمن جو نبی دا اویس آیا ہے فرما دیا میں کدھر آیا ہے اما جی سرکار نو بھیجے آ جائے میں نبی دی دید کرنے آیا ہوں اما آجا فرما دیا میں حضور تے گھر کوئی نہیں اویس دی چیخ نکل گئی عرض کی تھی کملی والے آئے ساری زندگی اٹھی کام کردہ رہے آئے جاواں گا نبی ویخ کے آواں گا آج حاضری کیوں نے قبول ہوئی کملی والے آئے کیڑا گناہ ہو گیا ہے اما آجا فرما دیا رونا بے تھوڑی دیر مسجد نبی چ بیٹھ جا نبی آ جان دینے عرض کی تھی اما جی کہ میں اٹھی کائیں نہ بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اٹھی کام کر دی ہے عرض کی تھی اما جی ذرا پردے جو ہو جاؤ نبی تے نہیں ملے میں جان دیواریوں بیڑا ہی بیخ جاؤں جتھے میرا ماہی وسدا ہے اما ایسا فرما دیا میں پردے چے ہو گئی اندر ایک بکھریاں والا آیا او دے والا میں چھ دھوڑے او دے پیرہ میں چھ چھالے نکیاں نکیاں چیزاں دے دیواراں شبزہ نکلے آؤ فرما دیا میں بھی رون لگ پئی اور روندہ روندہ باہر نکلے آؤ دروازے چھ جا کے انہیں مڑ کے بیکھے آؤ عرض کر دے کملی والی آؤ بڑی دور تیرا دیوانہ وسدائی ملنے آیا ساتھ چلے آؤ کملی والے آؤ میں کچھ نہیں مانگدا ایک کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دا دیاڑا یا بے اپنے عاشقاں دی گنتی کریں بچ میری بھی گنتی کر لیں عائشہ فرما دیا روندہ باہر نکلے تھوڑی دیر گزری تو حضور اندر آگئے حبیب کبریا اپنے حجرے چسرہ بے کے فرما لگے عائشہ کوئی آیا سی عائشہ زاروں کی تار رو رہی عرض کر دیا کملی والے تیرا کوئی اویس آیا سی حضور فرمایا عائشہ کیویں دا سی عرض کر دیا سونے دے پیراں چ چھالے تے والا وچ دھوڑ تے اونٹ کی کھل دا پھٹیا لباس کو درویش سی لگدا کدھروں دور ہی آیا سی حضور دیاں اکھاں چنج اتھرواں دی قطار جی میں تسبیح ٹوٹ جائے تے تسبیح دے دانے گر دیں رو کے میرے نبی نے فرمایا واو آن والیا آپ ٹر گیا خوشبوواں محمد دے بیڑے چھڑ گیا رسول کریم باہر آ کے فرمایا صحابہ دوڑو کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ کی بات بڑا ڈھونڈیا مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو باہر نکل گئے چک بھالیو اج شام نہ پئی تے ویسے گھر پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھلن دی آواز سنی تھی اماں کہندی ہے اویس آ گئے دکھ نال بولے ہی نہ گیا اماں کہن لگی وے نبی ویس آیا ہے رو کے وہاں دے قدم پکڑ کے عرض کی تھی اماں لگدا روندیاں ہی مر جانا ہے اماں کہن لگی وے ہویا کیا عرض کی تھی اماں کملی والے گھر نہیں ملے ماں کہن لگی وے تھوڑی دیر اٹھی کھلا دو اماں جی اٹھی کیا نہیں کدھر ماں دبی ادب نہ ہو جاؤ ماں انہیں پھڑ کے سینے لگایا تے اماں کہن لگی وے رونا جے تم ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیں دیئے میں ویس ماں دی خدمتی کری جاؤ میں تینوں ماں دیاں دعاوانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے
جگ تے رب جدیاں گلاں کردا ہی او نبی تیریاں گلاں کریا کرے گا. سائیں سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی آ دوروں درجے لے جاندا اودو رہندا ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندا جدو اپنا ہی ککھ نہ رہ جاندا. شام نو اونٹ چار کے آنے نا تے پنڈ دی اروڑی تے چلے جاندے نے جتھے لوگ کوڑا سٹ دے کھجوراں دیا گٹھلیاں جمع کر دے. اج بھی عربی لوگ کھجوراں دیا گٹھلیاں نو پیس کے تے اونٹاں دی خوراک بنا دے نا گٹھلیاں جمع کر کے بیچ دیں دے خشک کر کے 2 درہم روز کما دے ایک خیرات کر دیں دے ایک دا کھانا بنا کے ماں نو کھلا دیں دے. صاحب نسیم یمن فی حالات اویس کرن نے لکھیا آپ ایک دن اروڑی تے کھجور دیا گٹھلیاں جمع کر رہے تھے ایک کتا بھی اروڑی تے اپنی خوراک ڈھونڈ رہا. کتے نے فقیر نو ویکھیا تے کتا بھونکیا کیونکہ کتے فقیراں نو بھونک دے نے نا تے فقیراں نو کتا ہی بھونک دے نے پر وہ جڑا کتا فقیر نو بھونک دے نا اس کتے نو اے نہیں خبر ہوندی کہ آواز سگاں کم نہ کند رزق گدارا. کتے دے بھونکن نال کدے فقیر دا آٹا نہیں گھٹیا. فقیر تے او گلی دی نکر تے چلا جائے تے مائی وڈیری آواز دے کے کہندی ہے وے فقیرہ وے جان والے اپنے حصے دا آٹا لئی جا. کتیاں دے بھونکن نہ کدے فقیراں دے رزق نہیں کھٹ دے. تے اے بھی پتہ چلیا کہ فقیراں نو کتے ہی بھونک دے نے تے کتے ہی فقیراں نو بھونک دے نے. کتا بھونکیا نا تے خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ نو کتے نو پکار کے فرمان لگے او کتے آ جے قیامت میں پل صراط تو گزر گیا تے پھر میں چنگا تے جے پھنس گیا تے تو چنگا. بابے فرید نے فرمایا سی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرما دے میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کوٹ میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کوٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھیں لٹ. ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ. وہ ایسا فقیر خدا مست کہ انہیں اپنی ذاتی مصطفیٰ وچ فنا کر دیتی. ویکھن والے نے پتہ ہی نہیں لگدا اے ہوے کہ او اے ہوے. نبی کریم علیہ السلام نے علامہ یوسف نبہانی اور دیگر علماء نے لکھیا ایک دن حضور نے صحابہ چ بیٹھ کے فرمایا صحابہ جنہوں میرا اویس ملے او دے کولو اپنی بخشش دی دعا ضرور کرایا جائے. یہ منو تینوں نہیں او صحابہ جنہ دے ہتھاں وچ جنت دی سند سی انہاں نوں حضور فرما رہے نے کہ جنہوں میرا اویس ملے او دے کولو اپنی بخشش دی دعا کرایا جائے. رسول عربی صلی اللہ علیہ وسلم میں کوئی ناراض نہ ہوئے تو او دا مقام عرض کراں کہ اے بے مقام. صاحب نسیم یمن نے لکھا کہ حضرت شیخ شرف الدین یحییٰ منیری رحمت اللہ علیہ بہت بڑے ولی گزرے. آپ اپنے ملفوظات ارشاد فرما دینے کہ ایک دن فرشتے نے خوشبو سونگی تے فرشتے ایک دوسرے نے پوچھ دینے خوشبو کتوں آ رہی 6-7 لاکھ سال گزر گئے اساں فرشتے جدی خوشبو نہیں سونگی. فرشتے جبریل تو پوچھا کتوں آ رہی. جبریل کہنے لگے پتہ منو بھی کوئی نہیں پوچھ کے ہونا میں مدینے دے تاجدار کو. جبریل آئے نا تے آکے عرض کیتی یا رسول اللہ اسی ملائکہ خوشبو سونگ رہے ہیں تو کتوں آ رہی 6-7 لاکھ سال گزر گئے اساں کدی جدی خوشبو نہیں سونگی. نبی کریم نے فرمایا اے عشق دا راز انہوں راز نہیں رہن دیندہ. جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں. جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لے او تاں بول دے ہی نہیں. جبریل عرض کیتی یا رسول اللہ میں تو چپ کر جاواں پر فرشتہ میں تو پوچھنا میں کی جواب دیواں گا مینوں دسو خوشبو کتوں آ رہی. سرکار نے فرمایا جبریل سن میرا ایک اونٹاں والا یار ہے انہیں اونٹ چار دیاں میرے عشق چا ہوکا مارے دے ہوکے دی خوشبو پہ یہاں تھی ہے. عرض کی تھی سونیا تیرا اونٹا والا یار کیڑا فرماؤ دا نا خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ ہوئے. نوجوانوں اے او شاہ کر لے چلنا بابا بلے شاہ دے دربار. بس ہون میں چھڑ دیا لگا بھائی تسی تھک گئے ہو ہون تو تسی سبحان اللہ کہنے جو گے بھی نہیں رہے.
تسی تے آج نو سبحان اللہ صرف کہہ رہے ہو تو میری تے زندگی گزر گئی بھائی ہیں. میں روزانہ 4-5 گھنٹے بولنا ہوں اور روزانہ 26 گھنٹے جو تقریباً 18 گھنٹے میرے سفر سے گزر دینے. تو میرا بھی حوصلہ دیکھو کہ اپنی سبحان اللہ دیکھو. او موتیاں والے ہاتھ چوکے اونچا بولو سبحان اللہ. صدقے جاؤں تھوڑی ٹھنڈی جی سبحان اللہ. تو بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کراوے خدا. اے جتھے جاوے اے جتھے جاوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا. اے جتھے جاوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا. ایک دن سرکار نے اپنا جبہ مبارک اتار کے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ میرا جبہ رکھ. جے کدے زندگی چ اویس ملیا تو میرا جبہ دے کے آکھیں کہ نبی فرماندے نے میرا جبہ پہن کے تے میری امت دی بخشش دی دعا کر دے. دیکھ تیرے میرے نبی نو ساڑے نہ کنا پیارے پتہ چلیا نا او دیاں دعاواں رب قبول کردا ہے. تے جبہ بھیج کے اے نہیں آکھیا میرے بچیاں لی دعا کری تے میرے گھر لی دعا کری تے نہ فرمایا میری امت دی بخشش دی دعا کر دے. انہاں لوگوں اٹھ کے استقبال کیتا. ایڈا بڑا شہنشاہ کائنات دا آج کوئی 1 مربع دا چودھری کو 2 مربعاں دا چودھری کو 3 تے 4 تے 5 مربعاں دا چودھری عمر فاروق ہوئے جڑا 22,56,000 مربع میل دا کلہ ہی وارث کلہ ہی وارث. لوگا اٹھ کے استقبال کیتا. آپ نے فرمایا تو ہاڑے کوئی اویس ہے؟ سارے یمنیاں کے دوسرے والے بیکھیا انہوں نے عرض کی تھی حضور ساڑے چ بھی کوئی نہیں تے یمن پورے چ اویس نام دا بندہ ہی کوئی نہیں. حضرت عمر فاروق نے اے فرمایا اے نہیں ہو سکتا کوئی ہے. لوگ عرض کی تھی حضور دی کو نشانی. آپ نے فرمایا سنیا اونٹ دا لباس پہن دا کھل دا. سارے کہنے لگے حضور اسا نہیں دیکھا. آپ نے فرمایا سنیا او دے جسم تے ایک ہاتھ تے برس دی بیماری دا سفید داغ دا نشان ہے 1 درہم دے برابر. جی حضور نہیں. فرمایا اونٹ چار دا نہیں جان دے. فرمایا راتاں جاگ دا حضور نہیں جان دے اسی. آپ نے فرمایا سنیا دن روزے چ گزار دیندا حضور نہیں جان دے اسی نہیں جان دے. اچانک ایک بابا اٹھ کے کھڑو گیا کہنے لگا حضور تسی کتے او دی گل تے نہیں پہ کر دے. آپ نے فرمایا کون؟ کہنے لگا میرے چاچے دا پتر ہے نام او دا ویسے پر حضور انہوں تے او دی گلی چ کوئی نہیں جاندا. تے تو مدینے دے والی دا خلیفہ ہو کے تے 22 لکھ مربع میل دا وارث ہو کے تے تو دیاں سونیا گلاں کرے او اس قابل تے نہیں. حضرت عمر فاروق دی چیخ نکل گئی رو کے فرمایا آئی تے یار نے دی نشانی دسی ہے کہ دنیا دیاں گلیاں چ انہوں جاندا کوئی نہیں تے آسمان دیاں گلیاں چ گلاں ہی فرشتے ہوندیاں کردے رہندے. آئی تے یار نے دیاں نشانیاں دسیاں. انہیں عرض کی تھی حضور او تے دیوانہ تے مجنوں ہے. آپ نے فرمایا کیویں دا ہے؟ بول کے کہنے لگا لجپال او دی حالت ہے کہ لوگ ہس دینے تے روندے لوگ روندے نے تے وہ ہس دے. فرمایا آئی یارو دیاں نشانیاں دسیاں نے. کہنے لگا میرے چاچے دا پتر ہے او جے کدھر ملیا تے کسی جنگل چ ملے گا. وہ آبادی وچ نہیں ہوندا. کوئی اللہ والے سن تے انہاں قبرستان جا کے ککھاں دی کلی پالی تے لوگاں آکھیا حضور لوگ شہراں وال اوندے نے تسی قبرستان وال جا رہے ہو. فرمایا ہولے ہولے شہر والے ایتھے ہی آ رہے تھے. حضور او جنگل چ ڈیرے لائی بیٹھا ہے شہر وچ نہیں آندا آبادیاں وچ نہیں آندا. حضرت عمر فاروق نے حج کیتا تے مولا علی نو فرمان لگے چل حضور ساڈی ڈیوٹی لگائیو حضور دا جبہ انہوں پہنچا کے آئی. ایک کتاب چ میں انج پڑھیا کہ حضرت بلال حبشی فرمان لگے میں بھی نال جانا ہے. حضرت عمر فاروق نے فرمایا حضور نے منو تے علی نو فرمایا سی تینوں نہیں فرمایا بلال تو نہیں جانا. تے حضرت بلال ہاتھ جوڑ کے فرمان لگے حضور جے آکھیا نہیں تے حضور منع بھی تے نہیں کیتا. حضرت عمر فاروق فرمان لگے بلال تو کیوں جانا چاہنا ہے؟ تے حضرت بلال فرمان لگے میں صرف انہوں ویکھن جانا ہے کہ عشق دیاں تے میریاں بھی بڑیاں دھماں نے پر انہوں ویکھ کے آواں جدیاں عشق دیاں دھماں کملی والا فاندا رہا ہے. یہ تینوں حضور دے صحابہ ٹورے ٹورے تے یمن آئے.
یمن دیاں گلیاں چو پوچھا تے کس نو ویس دی خبر ہی نہیں. حضرت مولا علی فرمان لگے حضور انہیں گلیاں چ نہیں ملنا، جنگل چ ملے گا. جنگل چ چلے گئے. آوازہ دے رہے اویس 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 دی آوازہ دے رہے، کوئی آواز واپس نہ آئی. مولا علی فرمان لگے عمر فاروق حضور تسی ادھر جاؤ، میں ادھر جانا، بلال تسی ادھر جاؤ، جنوں اویس ملے وہ دوسرے نو خبر دے دے. تینوں صحابہ حضرت خواجہ ویسے کرنی نو ڈھونڈ رہے. حضرت بلال حبشی فرماتے ہیں کہ جنگل دے کنارے تے ایک دریا یا نہر ہے، دے کنارے تے جا رہے تے ویکھیا اگے اونٹ دی کھل دا لباس، ایک درویش تبا بندہ تے او دریا تے نہر دے کنارے بیٹھ کے وضو کر رہے. حضرت بلال دے سر تے کھلو کے فرمان لگے او ویس تے نہیں. انہیں اے اس طرح کر کے سار اٹھا کے تے حضرت بلال حبشی وال ویکھیا تے کہنے لگا اللہ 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 اللہ. جنوں کسے مرشد نے پڑھایا اللہ اللہ اللہ. پیرے باؤ نے تائیاں فرمایا اندر ہو تے باہر ہو وچ باہو کتھے لبھیندا ہو جتھے ہو کرے روشنائی اتھوں چھوڑ اندھیرا ویندا پر دوویں جہان غلام اس دے باہوں جیڑا ہونو شہید کریندا. انہیں آکھیا اللہ بولو بولو اللہ. خود ضرب لگائی تے حضرت بلال حبشی تے ایسی وجدانی کفیت چیخ مار کے غش کھا کے زمین تے گر گئے. مولا علی تے حضرت عمر فاروق آئے، مولا علی دم کیتا تے حضرت بلال ہوش وچ آئے. فرما بلال کی ہویا، عرض کیتی میں ہونے تھے ویس نو بیٹھا دیکھے. تینوں صحابہ نہر دے کنارے تے جا رہے تھے. حضرت عمر فاروق نے دیکھا سامنے کوئی درویش جا رہے. حضرت عمر فاروق اپنی جلالت دی آواز نہ بے کے فرمان لگے جیڑا بھی ہیں اتھے ہی رک جاؤ. اور رکے تے حضرت عمر فاروق قریب آ کے فرماندے نے تیرا نام کی ہے؟ فرماندے نے میرا نام عبداللہ، اللہ دا بندہ. حضرت عمر فرمان لگے اللہ دا بندہ میں بھی ہاں، میں نے وہ نام دس جڑا ماں نے رکھیا ہے. فرمان لگے امی نے تے نا پھر اویس رکھیا ہے. حضرت عمر فرمان لگے او تو ہے؟ جی او میں ہی ہوں. فرمایا اتھے بیٹھ جا. بیٹھ گئے تھے. حضرت عمر فاروق فرمان لگے میں اپنا تعارف کیتا. فرمایا میں خلیفۃ المومنین امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ حضور دا صحابیاں آ حضور دے بھائی مولا علی مرتضی شیر خدا نے آؤ بلال جے دے عشق دیاں عرشاں تے فرشاں تے دھومان ہیں. حضرت ویسے کرنی دوبارہ اٹھ کے کھڑے ہو گئے، استقبال کیتا، ہاتھ جوڑے کیتی بھلے بھاگ ہمارے ہیں جے تسی ساڈے کول تشریف لے کے آئے ہو سونے ہو حضور دے صحابی. حضرت عمر فاروق نے فرمایا بیٹھ جا. بیٹھ گئے نا تے آپ نے فرمایا اسی حضور دے صحابہ ماں تے تو حضور نو ملن کیوں نہیں آیا؟ عرض کی تھی حضور میری امی بڑی بڑیری تھی، اکھاں تو نبی نہیں سے، میرے باج ماں دا آسرا کوئی نہیں سی، اس واسطے میں ماں دی خدمت کر رہا. سنیا سی کہ حضور فرماتے نے ماما دیا خدمتہ کریا کرو. تے حضرت عمر فاروق جلالی سانہ فرمان لگے تیری ماں بہتی سی، ساڑیاں ماما کوئی نہیں سان. اسی اپنا تن من دھن کائنات ساری قربان کر کے محبوب پیچھے مدینے آگے تو بھی آ جاندو. جدو حضرت عمر فاروق نے میرے سائیں لجپال تاجدار چورے شریف فرماندے ہوندے نے اس ویلے تک عشق کامل نہیں ہوندا جب تک یار دے نام دا مہینہ نہ وج جائے. ہاں عشق کامل ہوندا یودو میں جدو یار دے نام دا مہینہ وجے. جدو عشق بلال عشق اویس کرنی تے تھوڑی جی ٹھوکر لگائی نا حضرت عمر فاروق نے تے عشق پھڑک اٹھیا. حضرت اویس کرنی ہاتھ جوڑ کے کہنے لگے حضور میں تے حضور نو نہیں ویکھیا تساں تے ویکھیا نا. فرمایا ہاں بڑا ناز ویکھیا. فرمان لگے ذرا دسیا جے کہ حضور کیویں دے سن. حضرت عمر فاروق فرماندے نے پوچھنا کی چاہنا ہے. حضرت اویس عرض کردے نے یا حضور اینا دسو کہ آ جڑیاں سرکار دیاں بھاواں مبارک سن، آ اکھاں دے تے جڑے بال ہوندے نے جنہاں اسی بھاواں کہنے ہیں یا پنجابی چ اسی پروٹے کہنے ہیں، اے سرکار دو عالم دے جڑے بھاواں مبارک سن اے آپس چ ملیاں سن یا اس جگہ جگہ خالی سی ایتھے بال سن؟
حضرت عمر فاروق نے مولا علی وال ویکھیا تے مولا علی حضرت بلال وال ویکھیا یار ویکھدے روز رہے ہیں کدے غور نہیں کیا فرمایا یار ویکھدے سا کدے غور نہیں حضرت تو ویسے کرنی ہاتھ جوڑ کے عرض کیتی جی میں دس دے فرمایا دس عرض کیتی حضور نبی کریم دے بھاواں مبارک آپس وچ ملیاں سن اس جگہ گہرے بال سن اچھا حضرت تو ویسے کرنی عرض کیتی حضور ایک سوال اور کراں فرمایا پوچھ اخی آ حضور دے جڑی انگلیاں دے جوڑ مبارک سن اے ہے سن کہ نہیں صحابہ پھر ایک دوسرے وال ویکھن لگ پئی یار روز ویکھدے سا کدے غور نہیں کیتا حضرت خواجہ ویسے کرنی عرض کیتی جی میں دس دیاں فرما بول ویس عرض کی دلا جے پالا جوڑ دے ہے نے پر میرے یار دے ہاتھی ایڈے نازک نے جوڑ نظر ہی نہیں آندے حضرت عمر نے اٹھ کے سینے نہ لا لے آؤ کہ رو کے فرمان لگے ویسے آج سمجھ آئی ہے مدینے بہ کے نبی تیریاں نشانیاں دس دارے آؤ تو یمن بہ کے نبی دیاں نشانیاں دس نائیں پتہ چلے آ تو یار کل وسدارے ہیں یار تیرے کل وسدارے حضرت عمر فاروق نے جبہ دے کے فرما اللہ ہے پر حضور نے جبہ مبارک بھیجے جی میں جبہ دی شان سنائی تے پھر لمبی ہو جائے گی تقریر بھائی کہ جبہ دی عظمت کی ہے بس جبہ دے کے فرما حضور فرما دے اے جبہ پہن کے میری امتی بخشے دی دعا کر دے حضرت ویسے کرنی نے جبہ چوم کے نہ تے اکھاں نہ متھے نہ لگایا تے رو کے فرمان لگے عمر میرے پیچھے نہ آویں آپ دوڑ کے دیکھ پہاڑ دی غار چے چلے گئے جبہ سامنے رکھ کے نا تے سجدے چ سر رکھیا تے روئی جا رہے تے رو کے عرض کر دینے یا اللہ تیرے یار دا جبہ آیا سرکار نے فرمایا جبہ پہن کے میری امتی بخشے دی دعا کر دے عرض کی تھی مولا نبی انی دیر جبہ نہیں پانا جب تک میرے یار دی امت نو معافی نہ دے دے نوجوان عرض کر دینے یا اللہ یہ میریاں راتاں دے جگرات قبول نے یار نے بڑے ناز نہ جبہ بھیجی آئی عرض کی تھی میری یار دے سامنے عزت رہ جائے میرے مولا میرے نبی دی امت نو معافی دے دے اللہ نے الہام فرمایا اویس رونا ایک حصہ نبی دی امت نو معاف کر دیتا عرض کی تھی یا اللہ اور زیادہ کر دے اللہ فرمایا رونا دو حصے امت معاف کر دیتی عرض کی تھی یا اللہ اور زیادہ کر دے نہ قیامت نو نبی نو منہ وکھانا ہے اللہ فرمایا تین حصے امت معاف کی تھی عرض کی تھی مولا اور زیادہ کر دے عمر فاروق فرما دے میں نو خیال آیا نبی دے جبے دی خوشی چ کدھر اویس دی روح نہ نکل جائے غاری چ ویکھیا اویس پہ روندے نے ہاتھ لگا کے وین لگے اویس زندہ ہے کہ نہیں اویس سر چکے کہنے لگے عمر جی بڑی جلدی آ گئے ہو جے کدے دو گھڑیاں ہور نہ آوندے اج یار دی ساری امت بخشوا لینی نبی دی ساری امت بخشوا کے اتنا سے نبی کریم نے فرمایا قبیلہ ربیہ تے مزر دے لوگاں جتنے لوگ قیامت نو ویس دی شفاعت نہ بخشے جان گے ایک روایت میں جو پڑھیا فرمایا قبیلہ ربیہ تے مزر دیاں بکریاں دے والاں جنے وہ جڑے قبیلے دیاں بکریاں نہیں گنیاں جاندیاں ایک بکری دے وال نہیں گنے جاندے تے جنہ دیاں بکریاں نہ گنیاں جان حضور نے فرمانا دیاں بکریاں دے والاں جنے گناہگار قیامت نو ویس دی شفاعت نہ بخشے جان گے علماء فرما دینے کہ حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ نے ایک دن جنگل چو گزرے تے لشکر گزریا پوچھا لشکر کدھر
آواز آئی کہ اے مولا علی دا لشکر جنگ صفین تے جا رہا، اسے لشکر چ حضرت خواجہ ویسے کرنی شامل ہوئے تے مولا علی دے لشکر چ شامل ہو کے جنگ کر دے شہید ہو گئے۔ 6 قبراں یا 5 قبراں پوری دنیا چ مشہور نے جنہاں دے بارے اے کیا جاندا ہے کہ حضرت خواجہ ویسے کرنی دی قبر ہے۔ ساڈے پاکستان دے صوبہ سندھ دے اندر بھی ایک قبر ہے جدے بارے مشہور ہے کہ حضرت خواجہ ویسے کرنی دی قبر ہے، مگر علماء فرماتے نے جویں خواجہ ویسے کرنی نو اللہ نے دنیا تو چھپا کے رکھا نا لوگاں دی نگاہاں تو، انجی آپ دی قبر مبارک نو بھی چھپا کے رکھا گیا ہے۔ اور حضور نے فرمایا جدو قیامت دا دن آئے گا نا تو اویس پل صراط پار کرنا آئے گا، 70,000 فرشتہ اویس دی صورت پیدا کیتا جائے گا، پتہ ہی نہیں چلنا فرشتہ دے جھرمٹ چکڑے میرے اویس پل صراط پار کر گیا ہے۔ دنیا چ بھی چھپا کے رکھا ہے، قبر بھی چھپا کے تے حشر چ بھی انہوں اپنی رحمت دی جھولی چ چھپا کے رکھا جائے گا۔ اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا اللہ ساری حاضری قبول فرمائے، بانیان محفل نو برکت عطا فرمائے، سن عمل دی توفیق نصیب فرمائے، آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ بھائی جڑے دوستاں نے موبائل دے میموری کارڈ وچ اج دی تقریر کروانی ہے اور میری آواز وچ ہزاروں موضوعات تے ہزاراں تقریراں لینیاں نے، شہزاد ساؤنڈ والے اوکاڑا بنگلہ گگیرہ تو آئے نے، اج دی تقریر بھی انہاں کول موبائل دے میموری کارڈ چلا لو، سیڈیز بھی لے لو اور